اکھے مائی جے کر خدائی وچ دا حصہ ہوندا تیریاں سکاں تے بھکھاں کیوں نہ لہندا جیڑا تیری سکھ بھوک نہیں لہا سکدا جیڑا متراں دا کچھ نہیں کر سکدا او پرایاں دا کیویں کوئی کر سکدا ہے اے مائی سیدھی گل پوچھیں اے دنیا دا ٹٹو اے ظالم اے بدماش اے کھاندا وی اسے دا ہی تے بھوکدا وی اسے نو اے سیدھی گل پوچھیں تاں میں تا اس ذات تو قربان تھیواں جے نخسمی حالت دے اندر چھیڑ پتراں دا میری جھولی چ پا دتا ہے مٹھ بچدا پیا ہے کسے پہ بچدا ہے اللہ نال ایمان دا مٹھ بچدا ایرا رکھے ہوئے نا مضبوط وقت تل برنو خطرہ آسیہ کہندی ہے مائی ہن تیری ذمہ واری کوئی نہیں میں جانا ہن میرا اللہ جانے تیتھوں لہ گئی تیرے سر توں ڈھل گئی ہن نہیں بھائی سائیں دکھیاں سکھیاں تا لکن پائے گئی ہیں ہن ویکھے کیویں میں ہار پوئی نہیں آئی بات اللہ او آدھیے اللہ دا نام مائی میرا نام نہ گھنے اکھے کوئی نہ ہن شروع جو تھی گیا ہے ہن توڑی او لذتاں چاہیاں ہن اے ان ڈٹھیاں دیاں یاریاں نال وی لذت چاہ دے دیا ہے تاں جو آندا ہے اپنے وقت تے خدا سائیں آیا ہے ٹکر کھاویں ہے ادو مشکل کشا تے ادو 26 تے ٹکر ہے کدے انسان اپنے چیتے چ رہے نا تے وہ سوچ سکتا ہے جڑا روٹی کھادے تو بغیر جھٹ نہیں گزریندا او دے قبضے چ ہوا اپنی کھادی ہوئی چیز ہی نہیں جو بند چ رکھے 8 گھنٹے جلے زور گھتیندی ہے اوتھے ٹمپریچر ہی ہو جے ہوندا ہے قدرت دا جو پیر صاحب دا ڈھڈی پھٹدی ہے جے تھوڑی جو نکلے نہیں گا جڑا اپنا کھاد ہویا نہیں اندر رکھ سکدا او تینوں 5 شیر دا پتر کتھوں دے سکدا کئی سمجھ آتی پی نہیں فتوا نہیں کریں دے یہیں کھلو کریں دے پینا دے کے اوکے یہ مت ماری گئی آخر جی 5واں سال تھکے کھا کے تھوڑے ہور کچھ نہیں بلونگڑے جیڈا پتر تے کٹھائی وجیا پتراں دا ڈیپو لائی بیٹھا جیندے اپنے یتیم بھکھے بھانے گلیاں چ روندے سائیں گئے انہاں روندیاں دی ہنجو نہیں پوج سکیا تے تیرے منہ تے بجے رگڑے سی صرف ڈٹ پونا ہے تے ٹھگ پونا آ گیا ہے آندیا ہویا دیتا ہے آسیہ دا حلیہ بدلیا ہویا او رونقا نہیں او صدقے تے وارے نہیں گھولے تے قربان تھیواں کائے نہیں او احترام دے قیام کوئی نہیں آ کے انہیں آندہ ہے دیکھا ہے حضرت آسیہ دے منہ کر کے آدھی ہے کنجے آیا ہے وعدہ خدا خیر کرے قاتل کو اضطراب ہے آج جبی پہ بل ہے نگار شوخ آستی ہے چڑی خدا خیر کرے قاتل کو اضطراب ہے آج خدا نہ بھلائے آج آسیہ دے متھے تے ہو نروار کوئی نہیں چہرے تے اتے ہو جھلکار کائے نہیں آج ساڑے نال بے رخیاں ملوم ہوندیاں ایہو جئی کہے تار نال تعلق لگ گیا ہے جنوں اج توڑی کہے اکھ بھی نہیں ڈٹھا وچھڑیاں ہویاں طرح دیاں نظرن پرانیاں پہرانیاں مہماناں طرح دی رہائش معلوم ہوندی ہے پر باہریاں طرح دا لگاؤ معلوم ہوندا ہے اسے وشواس چیتے آسیہ پوچھ دیے کیویں آیا ہے آخر روٹی کے نا
روٹی کہنا شٹ اپ ہے تیوس جہان دا بندا خدا ہے تے منگدا پھلکا ہے. مشکل کشا حاجت روا ساری کائنات دا ماوا تے ملجا آقا تے داتا مولا تے اقوا او تھی سکدا ہے جے کو آپ کو کئی ضرورت نہ پوے. جے تو ٹکر تو بغیر گزار نہیں میں سکدا. خدا تا خدا رہ گیا لعنت اس زندگی گزاری تے اسے دا کھاندا بھی نہ لے تے سایاں سامنا بھوکدا بھی نہ لے. چلے آ جا یا کوئی اور گھر بنا او پلیت جسم ہن میرا تے تیرا جان دا ایمان دا جہان دا اعلان دا عنوان دا ازمان دا انتقام دا انعام دا اکرام دا کوئی رابطہ تے تعلق نہیں رہا. ہن میں اپنی جان ہے یا میرا ایمان ہے یا ان ڈٹھا رحمان ہے. ہن تیرا جہان ہو رے میرا جہان ہو رے. تیری مرضی چھڑ ٹھک کھا لٹ جہان دا کوئی تعلق نہیں کوئی وپار نہیں کوئی لگاؤ نہیں. انہیں بھنا ہے دم دبا کے پچھا ہٹ دے ون کے آدھا یار میری کلی کو بھا لگی کھڑی ہے. وہ آدھا ہاں سر صدق تھی وہ مولا پاک کے تھی کیا مولا پاک اور انہوں نے دست لگے ہو دے پیٹ استطلاق تھی گیا ہے. ہن وزیراں کولوں مشیراں کولوں چمچیاں تے کڑچھیاں تے دیگچیاں کولوں ہن ویندا پیا اپنی خدائی دی کتھ نو پستی چڑھاون مضبوط کرن. وہ آخ دن کے تھی گیا آخے اے تھی گیا تو بھام بھڑ بھڑ کے آخر یہ تو ڈھینڈا بھڑے کھلوتا ہے. انہیں چٹکی چ میری خدائی نو اڑا کے رکھ دیتا ہے. تے کمال ہے جو گھر دیاں آدمیاں آسیاں نہیں کیتا ہے. اللہ اللہ مشرک ہوتا ہے بے وقوف. مشرک دا دوجا نا انجے الو دا پٹھا. مشرک نہ آخو نا تے سوکھا نہ کے چاہ کیا الو دا پٹھا. الو دا پٹھا وہ ہے جے کو عاقبت دا پتا نتیجے دا پتا. یہ مشرک دی نظر ہمیشہ تلے رہندی ہے کدے اتے نہیں ہوندی. وہ سمجھے دن آسیہ فرعون دے گھر بیٹھی ہے. اللہ فرماندا ہے آسیاں دیاں تنیاں تو لگ گئیاں لوح محفوظ نال. وہ سمجھے دن اتھاں ہی ودی ہے. انہاں دی نظر جسم تے ہے. انہاں دا تقدس انہاں دا تعلق روح دے اتے نہیں. جسم تا اتھاں ہی فرعون دے گھر وچے مگر روح اصل مالک دی حویلی ٹپیا کھڑا ہے. اے بھجدے انہاں دی نظر تلے آندی ہے. وہ آدھے انج کرو سائیں میرے کو آکھ بھلا انج کرو جو اے عورت زاد ہے اتنے جھپیڑے برداشت نہ کر سنگ سی. فاخرہ لباس شاہانہ چا اتروا اوندا پھٹے پرانے چیتھڑے تے ٹاٹ تے گنیاں پرانیاں اس دے اتے پہنا بوکر بہاری ہاتھ چڑے تے اس نو آکھ نکل میری حویلی چو تے گلیاں چو بہاری دے. جہلے دیکھ سی نا اپنی ذلت اپنی عزت تے سلت دا ایٹم جہلے مقابلے چایا اس لئے سوچے سی او ہو اس ذلت نہ وہ پہلا حال رفعت تے بلندی اللہ چنگا ہے چھوڑا کہ ڈورالے چپائے گئی. آیا اسا کے حکم دیتا ہے اوہ کیا حکم دیوان دی ضرورت نہیں. اسا آگے بسم اللہ نیتی کھلے گینا جڑی شاید لباس لہا دیتا ہے پھٹے پرانے چیتھڑے پا لائیں ہاتھ چ بہاری کر گئی تے باہر گلی دے کوچے دند نکل گئی ہے. سر الشہادتین چ روایت ہے نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم فرماندن
کہیں کو پتہ کوئی نہیں جو کہ تھیندا پیا ہے مظلوم درد والی درد و درمان دے ارمان نو اپنے مقام وچ رکھن والی مائی آسیہ جدو کوچے دے اندر گلی دے اندر نکلیے بہاری شروع کیتی ہے آتی اشہد اللہ الہ الا اللہ او کائنات دیاں گلیاں او ککھ کرنڈے او سنن والیاں چیزاں اس میں حکم اللہ شہادت الوحدہ میں تو کو گواہی دے بنا رہی ہوں ہو سکتا میری چند دیاڑیاں دی مسافر جندڑی سفر کر کے کوچ کر ونجے میری ہور گواہی دیون والا انسان نہ چوتا کوئی نہیں گلیاں دے ککھو او حیوانو او چرندو پرندیو گواہ تھی ونجو جے توڑی نم اس واسطے آئی کوئی نہیں خیال جڑا پرتی گئیاں اے بہاریاں نہیں میرے وجود نو چیر کے بہاریاں بن ونجن وت بھی میری بہاری دی تھائیں تھائیں چو آواز یا نکلنی ہے لا الہ الا اللہ ایمان قبول تو کر گدا چھڑا کگھی ڈھان ڈال انجے نا تے ٹل کتھے لگدا ہے جتھے ایمان دی حفاظت کرنی پے لگدا پیا زور کے نہیں پہ لگدا جے ویلے ایک مائی مظلومہ دی درد مندی دی آواز ہے آواز تا نحیف ضعیف ناتوان کمزور بے زور اللہ دا کرنا دیکھو مائی کلی جنیے جو دل سے نکلتی ہے وہ اثر رکھتی ہے دل چہو کے آواز پہ نکل دی ہے اشہد اللہ الہ الا اللہ دلو ہو کے آواز پہ نکل دیے مائی صاحبہ کلی جنیے آواز اٹھان دی پئیے اللہ پاک دی آواز اپنی رحمت دے کیف نال جھپیندا پیا ہے جھپ جھپ کے رحمت بے کیف دی ہوا پورے شہر دے گلی کوچے تے محلہ تے ماڑیاں چ پئی کھڈیندی ہے مائی دی آواز ہک مگر انج معلوم ہوندا پورے شہر دے اندر ہر گھر دے اندر ہر ڈیڈھی تے پردے دے اندر یا گون چڑی کھلیے اشہد اللہ الہ الا اللہ یہ آواز ہے تا جو بڑے بڑے امیرہ دیاں شہزادیاں وزیر زادیاں امیر زادیاں کبیر زادیاں ساریاں دیاں ساریاں چڑھ کے کتلیاں تو دیتیاں تے حالت اوہ مائی آسیہ جدو جھوٹے تے جھولے جھولیندیاں جنو پگھوڑے دوتے عیش نشاد دے امن دیاں چوٹا پیاں چٹیں دیاں جڑی پاسا اپنے آپ نہیں پرتیندی دوئے نوکر آ کے بلائی گھندن جیندہ زمین تے پیر بھی کدائی نہیں آیا جیندے لباس دے اتے کدائی کوئی دھوڑ دا ذرہ بھی نہیں آیا جیندے ہر اشارے تے فرعون مٹدا پہ آئے جیندی ہر عداد اتے دنیا کس دی پئیے جیندے ہر لالا ہزار رفتار دے اتے پورے کنبے تے خاندان دا پیوستوں دا پہ آئے جدے ہر انداز تے اشارے تے سارا جہان لوٹ پلوٹ پہ ہوندا ہے اج اوہ مائیے ہاتھ وچ بواری کیتی ودی اللہ ہاتھ وچ تے ادی اشہد اللہ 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 آواز ہکا ہے مگر وہ پیچھے ہٹ کے نہیں ولدیاں مرندیاں چھال مائی صاحبہ دے سنگ چ رل ویندیاں 30,000 دی نفری شہر وچوں آواز وال دیہاتاں وچ آبادیاں چ پھیلی چھوٹی ہے یا بڑی ہے ایک آواز حضرت مائی صاحبہ دی
اس نے ایہو جی بلیک میل کیتا ہے اللہ دے پاک پیغمبر حضرت موسیٰ علیہ نبینا علیہ السلام دے دور نبوت وچ آخری تکمیل دا پر اللہ پاک پہ لیندا ہے اس انداز دے نال کہ 30,000 دی نفری دے لگ بھگ عورتاں کٹھیاں ہوندیاں او بھنے ون کے آدا ہے خدا اللہ اللہ قہر پوی لعنت پوی خدا دی ایک ہے بھیڑا مشورہ دیتا آیا اگے ایک کا ہی ہونو انہاں کہ سائیں جی وے شالا تواڈی خدائی نو جھوکھڑ جکھڑ جھولے کولو امان رہے تے شالا بچ ونجے تجویز ایک ہور کریں دیا ہے کیڑی ساریاں کو پچھاں دھکیل دیو اپنے اپنے گھر چ ایہا مائی آسیہ جڑی ہے اس دے کپڑے اوے پھٹے پرانے چیتھرے بھی اتروا دے تپ دی دھوپتے بلک دے پتھر لٹا کے سینے تے پتھر رکھا کے ہتھاں پیرا چ لوہے دیاں میخاں مرا کے تے ول اتے سپاہی مقرر کر جڑے چابکاں تے چھمکاں نال چمڑی کچی ادھیڑ گھنن تے ول مروا مروا کے پوچھ ہون چھڑے سے اپنا یہ خیال کے کوئی نہ دوجیاں نوی مت آسی تے عبرت آسی تے پتہ لگ سی جو اج کر کے تماشا دے اندر آونا چاہیے فرعون کہندا ہے تیار ہو جا اس آخیا توں ڈھل لائیے آکھن دی ساڈی تیاری چ ڈھل چل میاں مگر نال نال دل دے اندر تقدس سے ایمان جدوں میرے دل چ جا گزین ہو گیا ہے ایمان دے بعد امن دا آونا ہی لازمی ہے امن دا آونا ہی تے دین تے دنیا دے رستے لب پنجنے بھی لازمی ہیں اس واسطے وی سپاہی مقرر کیتے سے جڑے مائی صاحبہ دے اتے چھمکیاں نال تادیاں چھمکیاں تروڑیں دے پین وطریاں ہویاں سوٹیاں نال کوٹ کوٹ کے چھل کے اڑ دن وجود دے چمڑے دیاں نازک بدن دیاں دھائیاں پیاں اڑ دیاں خون دے فوارے پہ چھٹ دن مرین دن مائی صاحبہ رون دیئے حتیٰ کہ ہتھاں پیراں دے اندر میخاں لگ گئیاں جویں جویں وہ مرین دن او دی زبان چوں آواز نکل دیئے اشہد اللہ الہ الا اللہ حتیٰ کہ کچھ وقت واسطے آواز منہ والی ختم ہو جاتی ہے مائی صاحبہ دی فیصلہ دے دن جو اے ہن ختم تھی گئی 2 گھنٹیاں دے بعد 3 ساتاں دے بعد ول مائی صاحبہ اکھ پٹیندی اے تے آتی اشہد اللہ الہ الا اللہ حیران تھی کہ فرعون آ کے بہندا ہے تے آدا ہے اے آسیہ ایو شین یخاطبو کے بے کلام کے و بے خشیے کے جڑے ویلے اساڈا تا خیال ہوندا ہے کہ تو مر گئی ہے ول چند گھڑیاں دے بعد تیری اکھاں کھل دیاں نال نال تیری زبان چ اوہ آواز ہی نکل دین آسیہ دی اکھی تے میریاں اتے ہن اکھیاں تا میریاں ظاہر نظر آندیاں جتھے خزانہ لا الہ الا اللہ دا کھلا ہے او جاتیاں پاون نال وی کہنو پتا کوئی نہیں لگدا تے جڑے ویلے میں بے ہوش تھی وینیاں مینوں اللہ نے ڈٹھے دی قسم میں ڈو بے ہوش تھیندیاں اکھی میریاں نٹی ویندیاں جڑے لے دل والے پاسے ساریاں گہرائیاں ہوندیاں اللہ اوتھے اپنے جمال دے پردے اٹھا دیندا ہے میں وچوں وچوں اس نکھڑے یار نو دیکھندیاں نویں تازی جڑے ویلے تھی وینیاں تاں مینوں ہوش آندا ہے ول چھمکاں تے زور دیندے کچھ عرصے دے بعد مری مری کے مار چھلن دے باوجود کھلنا شروع کر دیندی ہے پوچھڑیا جاندا ہے کہ کرنی ماذا ازحاکا کے کیڑی چیز جڑی تے کو کھل دیندی پئیے ہسائندی پئیے اکھے آنا نظر تو آنا
سہولتاں دیتیاں تے میں کو سونے سونے محل نظر آندے نو ایو جائے محل جو میرا دل لاتا ہے میرے اندر جے پر لگے ہوئے نا تو میں اتھوں اپنی جان بچا کے انہاں محلہ چون کے رہائش رکھاں زور نال ماریا جاندہ ہے حتیٰ کہ جڑے ویلے مار کھاندیاں کھاندیاں خود پٹھی ظلم دی وجود بن چکا ہے منڈی عشق دے اندر پک کے کندن تھی چکی ہے جائیداد بھی لٹ گئی ماداد بھی لٹ گئی مزاج بھی لٹ گیا کھیت بھی لٹ گئے انصر بھی لٹ گیا جمال بھی لٹ گیا حسن بھی لٹ گیا وقت بھی لٹ گیا حشمت بھی لٹ گئی عظمت بھی لٹی گئی حدت بھی لٹی گئی حسن بھی لٹیا گیا بہار بھی لٹی گئی اس ویلے چھیکڑے چا دیے رب ابن لی ابن لی والوی ساڈ مرے دیے رب کی شاید اللہ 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 فرماتا ہے ہون توڑے منگن دے ڈا دی تا تھی گئی آئی منہ تو بنا گئی ہے نا منگے یہ جا بندہ منگدا سونا لگدا ہے وال میں کہ کرے نا منگدا او نہیں تھکدا تے دیندا سب کو جو لٹدا پیا ہے مگر دل وچ صرف اوہ خیال جڑا ایمان والا ہے اپنے ان ڈٹھے اللہ واسطے او ضائع تے برباد کرن واسطے تیار ہے رب ابن لی عندک بیتن فی الجنہ او میرا اللہ او میرے دکھ سکھ دے ذمہ وارا او میں کو ظلم دے اندر تتڑی جان علی نو بھٹی دے اندر دھکیلن والیا میں تا سنیا ہویا ہے جدا ایک ایک ذرہ کائنات تیری اجازت دے بغیر ہلن جلن دی طاقت بھی نہیں رکھدا ما تسقط من ورقۃ الا يعلمها ولا حبۃ فی ظلمات الارض ولا رطب ولا یابس الا فی کتاب مبین ما تسقط من ورقہ ایک پتا بھی سکا درخت تو تیری مرضی دے بغیر جھڑ نہیں سکدا تے بھلا کنجے تھی سکدا ہے جو تیرے منن والی دے وجود دے اتے پتھر کٹے ونجن تے کو پتہ ہی کوئی نہ ہوئے او دے ہتھاں تے پیراں دے اندر لوہے دیاں میخاں ماریاں ونجن تے تینوں پتہ ہی کوئی نہ ہوئے نہیں نہیں الا یعلمها تیرے علم کو خالی کوئی چیز بھی کوئی نہیں جے کر تو بیٹھا پیا ہے دیکھ کے جے کر انجے پیا کرے نہ ہے تو اپنی مرضی جویں ہی انجے کر لائے ایک تا میں غریبنی مٹھی ہوئی دی من گن کیڑی شاہ رب ابن لی عندک بیتن فی الجنہ اے جگی تا میری لٹوا دیتی ہے اے راج تا میرا لٹوا دیتا ہی اے بسدا وہڑا تا میرا سونی کیتا ہی بڑی بڑی سونی بہار علی آبادی نو بھیڑ بیاں بنا چھوڑے ہی سنسان بیابان بنا چھوڑے ہی اللہ ایک میں غریبنی دا عرضیہ تے کیڑے درد نال پیا دیاں کوئی دھاک نہیں کوئی زور نہیں کوئی حجت نہیں کوئی عبادت ایمان دا زور نہیں واتوی کے پیا دیاں ربے کیش ہے جو سوا تیڑے ہور جو دروازہ میں کو سجدہ کوئی نہیں ابن لی عندک بیتا فی الجنہ ونجنی من فرعون وعملہ ونجنی من القوم الظالمین
کا ایک جھگی تا میں کو اپنے گواٹھ دے کتھے دے فرعون دا گواٹھ میں کو پسند کوئی نہیں جلدی کر میری جان جڑی اس جسم وچوں نکال کے جہان بھی میرا بدل دے مکان ہی میرا بدل دے زمان بھی میرا بدل دے نہ میں کو اس جہان چ رہن دی ضرورت نہ اس مکان چ رہن دی ضرورت نہ اس زمان چ رہن دی ضرورت اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ فرماندے نتیجہ کہ نکتا ہے اجر مائی دعا پئی منگ دیے تے کیا دیے نجنی من فرعون وعملہ ونجنی من القوم الظالمین اے میرے اللہ مینوں نجات دے فرعون کولوں او دے عملیاں کولوں او دے بگاڑاں کولوں او دے کرچیاں تے چمچیاں کولوں ومن القوم الظالمین ہر ظالم دی دسترس کولوں میرے کو ہن امان چد تے او دی صورت ای ہے اندک بیتن فی الجنہ ایک جھکی جو میں کو اپنی گواٹھ بنا کے چڈے ویا ساریاں درخواستاں میریاں دا خلاصہ نکل آیا نبی کریم فرماندے جڑے ویلے مائی یا دعا پئی منگدی آئی فرعون اپنے کولوں پوچھدا پیا یار اے تاں کم تیز ویندا ہوندا ہے اخیری ایک مشیر اس نو آکھیا اے چپ چا کر کوڑے روون نالوں چپ چنگی اے اے دھونی بھی ہو جائیے تھوڑا جہا کانا چ ہلاؤ تول ڈھینڈا پھڑے کھلوندا رہندا ہے اتھائی دعا کر جو کیویں توجہ کر تے انتظار کر جو کیویں دی جند نکل ونجے جے جیندی رہ گئی تا پوری کائنات دا خرکابہ نالیا لکھیا پیا یا اے ایک آواز مظلوم دی اٹھی ہوئی تے جڑا بھی انقلاب برپا ہوندے کوئی ایک مظلوم ہوندا ہے جیندی آواز زمین تو چل دیے عرش برین توڑی پہنچ دیے ول اتھوں منظوریاں دے آندے مقام تے تاں کائنات دے اندر انقلاب برپا ہوندا ہے یا دعا پئی منگ دیے انہاں دی تباہی دی دعا نس منگی انہاں دی بربادی دی دعا نس منگی اپنی ثابت قدمی دی دعا پئی منگ دیے اپنے ایمان دے نتیجے دا اپنے ایمان دے امن دی انتظار وچ محتدول بغیر حساب دے دین تے دنیا دیاں فراوانیاں لین دی درخواست پئی کریں دیے نبی کریم فرماندے اجر توڑی دعا انہیں منگدی پئی آئی تاں جو روح ہوا تھی گیا ہے انہاں دی اکھی دے ویدیاں ویدیاں چند منٹاں دے بعد وہ جسمی اتھے موجود نبی کریم فرماندے ہو سکدا ہے دہاڑے قیامت دے اللہ پاک میرے حق دے نکاح وچ مائی آسیہ کو دے دے رب ابن لی کا بیتن فی الجنہ اللہ بڑا بلڈنگ بلا کوٹھی تے جھگی میری اندہ کا جتھے تیرے گواٹھ ہو جئی ہوا اندہ کا جتھے نت تے کو دیکھن دا موقع نصیب ہو جئی کبا رکھ یو جیا سوراخ والا مکان چ رکھ جڑے سوراخ تے کوے وچوں تیرے جمال دیاں زیارتاں نصیب تھیندیاں ونجن میں سارا کچھ تا دے سکنی ہاں پر ان جتھے اللہ نال ایمان لایا ہویا کدے ونجا تے بگاڑ نہیں سکدی نجنی من القوم الظالمین ہر ظالم دی دسترت کولو مینوں محفوظ چکر میرا اللہ اللہ دے پاک پیغمبر فرماندے اے مثال اللہ پاک نے تاہی پیش کیتی ہے تاکہ امت محمد رسول اللہ نو مسئلہ سمجھ آ ونجے قبراں دے اوتے اپنے ایمان دیاں دھاڑیاں بلاون والےاں کھوتیاں تے گھوڑیاں سمندر دیاں لہراں پیراں جھوٹیاں دیاں پسگاں تے ملہ دیاں پڑکاں تے اپنے ایمان دے لوہے مٹان والےاں آ دے
تا صحیح ایمان دیاں تختیاں کیو جیاں اوکھیاں پل دیاں زبان نال دعویٰ کر کے قبول کرنا تا سوکھا ہوندا ہی مگر نبھاونا ذرا اوکھا ہوندا ہے یا تھوڑا جیا دند دا جھپیڑا چڈے تھوڑی جی جھبی جھل لائے جھلنا تیرا کم ہے تے ہر انعام دا بھیج دیونا میرا کم ہے کوئی سمجھ آتی پئی نہیں ہے کچھ پلے پہ ہے آخر دعوانا الحمدللہ دعا کرو اللہم انکا عفو کریم تحب العفو فاعف عنا فی اموالنا واہلنا ودیننا ودنیانا اللہم استر عوراتنا وآمن رواتنا سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ